اس نبی دے انتظام اس نبی دے آمن دے پڑھا قرآن تھوڑا اور زور لگا کے ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے نبی پاک دے غلامانو حضور دے ملاد دی خوشی ہو رہی ہے۔ اللہ نے رشا فرما وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین۔ پروردگار نے ارشاد فرما کملی والیا میں تینوں سجدہ کرنے والے جب بھیج کے ویکھدا رہیا وتقلبک فی الساجدین۔ پروردگار نے فرمایا آدم تو لے کے آمینہ تک میں جنوں تیرے چہرے دے وچ تیرا نور بھیجیا پاویں پاپا دیاں پشتایاں پاویں ماما دے رحم تے شکمیاں اللہ فرماتا میں تینوں بھیجدا ہی ہونا چریا جڑے میری ذات نو سجدہ کردے رہے نہیں تینوں میں ساجدین ج بھیجدا رہیا۔ اللہ نے فرمایا میں بھیج کے آپ ہی تکدا رہیا۔ اللہ نے فرمایا تینوں بھیجدا ہی ہونا چریا جڑے میری ذات نو سجدہ کردے رہے نہیں۔ حضرت ابن عباس دی تفسیر کردیاں فرماتے ہیں من نبی الی نبی حتی اخرجتک نبی، فرماتے ہیں ایک نبی تو لے کے دوسرے نبی جو محمد نور منتقل ہوندا رہیا۔ فرماتے ہیں کملی والے نبیاں جو ٹر دے حتی اخرجتک نبی، اللہ فرماتا سونیا تینوں نبیاں جو منتقل کردہ میں نبی بنا کے پیدا فرما دیتا۔ ہن بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا میں پاک پشتاں تے پاک رحمہ وچوں منتقل ہوندا اپنی ماں دی گودی وچ آیا۔ آدم علیہ السلام تو لے کے سیدہ آمینہ تک جتھے میرے نبی دا نور ٹھہریا انہاں چوں ایک بھی مشرک نہیں سی، سارے اللہ نو سجدہ کر دے رہے۔ اللہ فرماتا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، اللہ فرماتا میں تینوں بھیج دے ہونا چاہیا جڑے سجدہ میری ذات نو کر دے رہے ہیں۔ کیسا پاک میرے نبی دا نور ہے جتھوں گزردا انہاں نو بھی پاک کردا جا رہا ہے۔ حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ نو سو کہنے نے آکھیا کہ جدو شادی کریں کسی معزز خاندان وچ کریں تیری اولاد چونکہ بچہ پیدا ہوے گا، نبوت بھی ہوے گی تے بادشاہت بھی ہوے گی۔ حضرت عبدالمطلب نے اس دن تو بعد جدو کدے جنگل چ گزرنا تے جنگل دے شیراں نے نا آپ دے سامنے بیٹھ جانا تے عرض کرنی حضور جتھے جانا میرے تے بیٹھو میں چھوڑانا۔ حضور دے دادا جی دی شان آپ شیراں نے کہنا کہ ساڑھے کانڈ تے بیٹھ جاؤ جتھے جانا سی چھوڑانے۔ جانور بھی نور مصطفیٰ دا ادب تے احترام کرتے سن۔ حضور دے دادا جان چکے قریشیاں دے سردار بھی سن، کعبے دے متولی بھی سن۔ یار کوئی کسے دربار دا سجادہ نشین، کوئی کسے دربار دا سجادہ نشین، نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین۔ کعبے دے اندر جتھے حضرت عبدالمطلب دی مسند آپ دی سجادہ یعنی آپ دا مصلی آپ دی مسند رکھی جاندی سی، کسے بادشاہ دی بھی جرت نہیں سی ہوندی کہ اس مسند تے آ کے بیٹھ جائے۔ جس فیصلے چ حضرت عبدالمطلب شامل ہوندے سن عرب دے کسے سردار دی جرت نہیں سی کہ آپ دے خلاف فیصلہ کر سکے۔ نبی پاک دے دادا جان پورے عرب دے اندر ایک معزز ترین شخصیت سن۔ گرامی قدر حضرات آپ نے جدو شادی کی تھی نا تے آپ ایک دن کعبے دا طواف کر رہے، کعبے ول ویکھیا پتر کوئی نہیں، اولاد کوئی نہیں۔ نبی کریم دے دادا جانا کعبے دا طواف کیتا، ادھی رات دا ویلا آیا کعبے ول ویکھ کے طواف کر کے عرض کر دینے کعبے والیا میرا پتر کوئی نہیں۔ عرض کی دیا کعبے والیا تیری بارگاہ دے اندر اسے کعبے چ کھلو کے میرے دادی ابراہیم نے دعاواں کیتیاں، انہوں نے دو پتر منگے، ایک اسماعیل منگیا، ایک
محمد منگیا ایک اسماعیل ذبی اللہ منگیا ایک محمد عربی منگیا ایک مکے والا منگیا ایک مدینے والا منگیا ایک آب زمزم والا منگیا ایک آب کوثر والا کی تھی یا اللہ ابراہیم دیا دعا میں سندا رہا ہے عرض کی تھی یا اللہ انہوں نے کعبہ بنایا سی میں کعبہ بسایا ہے عرض کی تھی یا اللہ تیرے کعبے دیا رکھوالیاں پیا کرنا عرض کی تھی یا اللہ میں تیری بارگاہ عرض کرنا اج میں کہ منت مننے کہ سکھنا سکھنا عرض کی تھی یا اللہ کہ میں نو 10 پتر دیویں گا میں ایک پتر تیری راج قربان کر دیواں اچھے بولو سبحان اللہ ایک عجیب منت نبی پاک دے دادا جی نے کعبے دے سامنے مانگ لی آج تک جڑی کسے انسان نے کدے کعبے رب نال اے منت مننی نہیں عرض کی تھی جے 10 پتر دے گا ایک پتر تیری راہ چ قربان کر دے گا ذبح کر دے گا منت مان لی اللہ نے 10 پتر عطا کیے کتنے سارے بولو کتنے پتر دیتے 10 جڑا سب تو چھوٹا سی نا او دا نام سی عبداللہ جڑا سارے چو سونا سی او دا نام سی عبداللہ جڑا بابے دی اکھ دا تارا سی او دا نام سی عبداللہ یار جڑا ابے دا لاڈلا سی او دا نام سی عبداللہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جدو ماں دے شکم چو دنیا چو تشریف لگے آئے 10 پتر ہو گئے حضرت عبدالمطلب اپنے پترانوں پال دے رہے تھے بابا جی جدو وڈیرے ہو گئے تھے پتر جوان ہو گئے ایک رات خواب کسے آکے آکھیا اپنی منت پوری کرو حضرت عبدالمطلب نے یاد آیا میں تیک منت بنی سی کہ 10 پتر دے میں گا تیک تیری راج قربان کر دے گا اسے وقت اپنے 10 پترانوں بلایا حضرت عبدالمطلب اپنی کمٹمنٹ دے بڑے پکے سن آپ دی سیرت پڑھ کے دیکھو بہت زیرک انسان سا یعنی کہ عرب دے اندر کو باضابطہ حکومت ہے کوئی نہیں سکھو بادشاہ کو وزیر اعظم کو گورنر کوئی وزیر اعلیٰ اتے عرب چ ہے نہیں سی نا رواج کوئی حکومت نہیں سی قبائلی نظام سی مگر عربیاں نے جدو کسی علاقے دے بادشاہ نہ رابطہ کرنا ہوتی سے کیسر و کسرا دے نال تے رابطہ حضرت عبدالمطلب فرما دے سن یعنی کہ جرگا لے کے پریا بٹھانا ہی کہ او دے سردار حضرت عبدالمطلب ہو دے سن ایران دے شہنشاہ کسرا کو لے جانا یا آپ نے کیسر روم کو لے جانا اس وقت دنیا دیا سپر پاوراں جیڑا کافی لے جاندے سن انہاں دی نمائندگی حضرت عبدالمطلب فرما دے سن بعد دے بڑے پکے سن آپ نے خیال آیا کہ میں تے ایک منت بنی سی کہ میں ایک پتر رب دی راہ چ قربان کراں گا آپ نے 10 پتراں نو بلا لیا اپنی بیٹیاں نو بلا لیا اپنی بہناں نو بلا لیا سارا رشتہ دار تے خاندان اکٹھا کر لیا آپ نے فرمایا کہ میں اللہ دی بارگاہ چ ایک منت بنی سی سخنا سکھی سی نظر بنی سی کہ اللہ میں 10 پتر دے گا تے ایک پتر میں اللہ دی راہ چ قربان کر دے گا تے آپ نے فرمایا اللہ نے میری نظر پوری کی تھی 10 پتر عطا کیتے تے آپ نے فرمایا پترو ہن تو ہاڈے چ میں ایک نو ذبح کرنا سارے پتراں نے گردن جھکا لی تے عرض کیتی سر تسلیم خم جو مزاج یار میں آیا آکھیا بابا جان حاضر ہاں جویں آپ دا دل کرے بابا جنوں دل کردا جے ذبح کر دیو آپ نے فرمایا انج نہیں قرآن اندازی کران گے میں کسی دے ظلم نہیں کرنا جدا نام نکلے گا او ذبح ہوے گا سارے پتر تیار ہو گئے گرامی قدر حضرات آپ نے 10 پترہ دے نام لکھے تے قرآن اندازی کی تھی سارے عرب نو کٹھا کر کے جدو قرآن اندازی چ قرآن اٹھایا گیا تے نام حضرت عبداللہ دا نکل آیا حضرت عبداللہ دا نام نکل آیا باپ دی اکھیاں دا تارا ایک اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دے پتر سن اتھے 12 پتر سن تے چھوٹا سی یوسف سونا سی یوسف لاڈلا سی یوسف لاڈلے نو امتحان بھی ذرا نا لاڈلیاں والے دینے پہندے نے چوکھے ڈاٹ امتحان ہوندے نے لاڈلیاں دے
گرامی قدر حضرات، حضرت یعقوب علیہ السلام دا ایک پتر لاڈلا سی، پیارا سی، سونا سی، حسن دی نگری دا شہنشاہ سی، او بھی یوسف سی تے انہوں بھی وادی بطحا دا یوسف کیا جاندہ سی۔ او اپنے باپ دی اکھاں دا تارا، اے اپنے بابا دی اکھاں دا تارا، او بھی لاڈلا اے بھی لاڈلا، امتحان اسے تے بھی ڈاڈا آیا تے امتحان اسے تے بھی ڈاڈا آیا۔ نوجوانوں نبی کریم دے دادا جی نے قرآن دادی کی تھی، عبداللہ دا نام نکلی آؤ، سارے کہنے لگے نا اسا حضرت عبداللہ نو زبانی ہونے دینا، قرآن دادی دوبارہ کی تھی جائے، دوبارہ قرآن دادی کی تھی گئی، پھر حضرت عبداللہ دا نام نکلی آؤ، تیسری واری قرآن دادی کی تھی گئی، حضرت عبداللہ دا نام نکلی آؤ، نوجوانوں حضرت عبدالمطلب نے چھری پکڑ لئی، عبداللہ نے بھی سر جھکا دیتا، اور حضرت عبداللہ دیاں بہنوں کھڑیاں ہو گئیاں، پھپھیاں کھڑیاں ہو گئیاں، سارے قریشیاں دے سردار آ گئے، انہیں عرض کی تھی عبدالمطلب کہ اے رواج بن گیا، کون اپنے پترانو ذبح کرے گا؟ کہنے لگے سونے آؤ، عرب دے اندر ایک نمی ریت رواج شروع ہو جانا ہے، اساں اپنا عبداللہ ذبح نہیں ہونے دینا، اساں ذبح نہیں ہونے دینا۔ نبی کریم دے دادا جی نے فرمایا نبی اپنے رب نال وعدہ کیتا ہے، فرمایا میں ذبح کر کے چھوڑاں گا۔ نوجوانوں سارے عرب سامنے آ گئے، انہیں آکھیا دا کوئی طریقہ نکالو۔ او عرب دی اندر ایک بڑی نجومی عورت، ایک کاہنہ عورت، بڑی عالمہ عورت ہے، او دے کل چلنے کوئی طریقہ دسے گی۔ سارے عرب دے سردار کٹھے ہو کے اس کاہنہ کل چلے گئے، انہوں سارا ماجرہ سنایا، انہیں نبی کریم دے دادا جی نو پوچھیا دسو جے تواڈے پورے عرب دے اندر کوئی قتل ہی ہو جائے تے جے قتل دی معافی لینی ہوے تے دیت کتنی دیندے ہو، او دا خون بہا کتنا دیندے ہو؟ فرمایا 10 اونٹ دینے ہو۔ اس بی بی نے آکھیا پھر انج کرو، ایک پرچی تے اونٹا دا نام لکھ لو، ایک پرچی تے عبداللہ دا نام لکھ لو، قرآن دادی کر لو کہ اونٹا دا نام نکلے اونٹ ذبح کر دیو، کہ عبداللہ دا نام نکلے عبداللہ ذبح کر دیو۔ نوجوانوں جڑے ویلے پرچیاں ڈالیاں گئیاں، قرآن دادی کیتی گئی، نام حضرت عبداللہ دا نکل آیا۔ اس بی بی نے آکھیا پہلے 10 اونٹ سن، 10 اونٹ اور زیادہ کر دیو۔ نوجوانوں اونٹ 20 ہو گئے، پھر قرآن دادی کیتی گئی، نام عبداللہ دا نکلیا، انہیں آکھیا 10 اونٹ اور بتا دیو، اونٹ 30 ہو گئے، پھر قرآن دادی کیتی نام عبداللہ دا نکل آیا، انہیں آکھیا 10 اونٹ اور بتا دیو، اونٹ 40 ہو گئے، قرآن دادی کیتی گئی نام عبداللہ دا نکلیا، انہیں آکھیا 10 اونٹ پھر بتا دیو، اونٹ 50 ہو گئے، نام پھر عبداللہ دا نکل آیا، انہیں آکھیا اونٹ بتا دیو۔ حضرت عبدالمطلب پتر دی خاطر اونٹ 60 کر دیتے ہیں، قرآن دادی کی تھی نام عبداللہ دا نکلیا۔ نوجوانوں 10 اونٹ بتا دے رہے، جدو 100 اونٹ ہو گئے، قرآن دادی کی تھی نام اونٹاں دا نکل آیا۔ حضرت عبدالمطلب نے فرمایا میری تسلی نہیں ہوئی، دوبارہ قرآن دادی کرو، پھر کیتی گئی نام اونٹاں دا نکلیا، فرمایا میری تسلی نہیں ہوئی، پھر قرآن دادی کرو، تیسری باری قرآن دادی کیتی گئی، نام اونٹاں دا نکلیا۔ بی بی نے آکھیا عبدالمطلب اللہ دی قدرت نو ایو منظور ہے، اس عبداللہ تو 100 اونٹ قربان کر دے تے پتر نو گھر لے جا۔ حضرت عبدالمطلب نے پتر نو سینے نال لایا، فرمایا میرے پتر تو وار کے اونٹ ذبح کر دیو۔ نوجوانوں 100 اونٹ ذبح کیتے گئے، پورے عرب دی دعوت کیتی گئی۔ حضرت عبداللہ نو بچان لی باپ نے 100 اونٹ ذبح کیتے نہیں، اج ایک اونٹ ذبح کرنا بڑا مشکل ہے، باپے نے اس دور جو 100 اونٹ پتر دی خاطر ذبح کر دیتے ہیں۔ اس بات سے میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان، فرمایا میں تو ذبیحاں دا پتر ہاں۔ صحابہ نے پوچھا کملی والیا وہ 2 ذبیح کون نے؟ فرمایا ایک اسماعیل ذبیح اللہ ہے، ایک میرا ابا عبداللہ۔ فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہاں۔
اچھا بولو سبحان اللہ۔ میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان، فرمایا میں دو ذبیحاں دا پتر ہوں، میں دو ذبیحاں دا پتر ہوں، ایک میرا دادا میرا جد حضرت اسماعیل ذبیح اللہ نے تے ایک میرا بابا عبداللہ ہے۔ نوجوان پورے عرب دی دعوت کی تھی حضرت عبد المطلب نے، حتیٰ کہ میں کتابت پڑھیا آپ نے جنگل دے جانوراں دی بھی دعوت کی تھی۔ بھائی 100 اونٹ کھانا کو سو کھاتے نہیں سی نا، آپ نے فرمایا 100 اونٹ دا گوشت پکاؤ، سارے عرب دی دعوت کرو، جے سالن بچ جائے تے فرمایا جنگل دے جانوراں نو کھلا کے آؤ۔ جانوراں تک دی دعوت کی تھی حضرت عبد المطلب نے۔ پورے عرب چ شور مچ گیا کہ کو پتر ہے جے دے پیچھے پیو نے 100 اونٹ قربان کر دیتے ہیں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے اس واقعے تو بعد پورے عرب چ بڑے مشہور ہو گئے، آپ دی شہرت ہو گئی۔ ہن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے سونے بھی بڑے سن، خوبصورت بڑے سن، اتنے خوبصورت کہ آپ فرماندے ہوندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا۔ پوچھنا اونج تے اونج کیویں سونے؟ فرمانا ایک تے ہاشمیاں اونج سونا، ایک متھے چ محمد دا نور چمکدا ہے اونج سونا۔ اے تسی سبحان اللہ گھر جا کے بولو۔ اجازت دے وہ تے میاں محمد بخش رحمت اللہ علیہ دے قلم تے رکھ کے تے دسا انہاں دا حسن۔ تسی نہیں بولے چلو پھر کدے سہی، ہاتھ چوک کے بولو، میں پتہ لگے جوندے جاگنے کی بیٹھا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا